ہے تے اگر ایک قوم دی بربادی اللہ تعالیٰ ٹھان لوے تے ایو جے لوگاں نو اللہ تعالیٰ اس قوم دی باغ ڈور دے دیتا ہے۔ اس باری پوری دنیا زوال دے وچ ہے، اخلاقی طور تے بھاویں امریکہ ہوئے، بھاویں یورپ ہوئے، بھاویں پاکستان ہوئے، ہندوستان ہوئے، ہر پاسے اخلاقیات دا بیڑا غرق ہے، کسے دی عزت محفوظ نہیں۔ میری گل نہیں سمجھ آمدی تے سوشل میڈیا ویکھ لو، پیر صاحبان دے بارے جو گلاں کردے پین، علماء جو علماء دے بارے گلاں کردے پین، جو کمیونسٹ ڈیموکریٹس دے بارے گلاں کردے پین، جو سنی شیعہ دے بارے گلاں کردا پیا، کوئی انسان جن دے وچ اخلاقیات دی رتی بھی پائی جاندی ہے اوہی جی گلاں نہیں کر سکدا، کیونکہ بس بیٹا، کیونکہ اخلاقیات تو آری ہو گئی ہے دنیا، اس پر وقت ہے دوبارہ اخلاقیات نو اپنی زندگی دے وچ رائج کرنا۔ اے اخلاقیات دا بنیادی اصول ہے ادب۔ ادب سب کل وڈی گل، انہوں نے آکھیا برداشت۔ میرا ایک بڑے بڑے پاکستان دے عالم نال 3 دن پہلے مکالمہ ہوئے، مینوں آندا ہے جی احساس زیادہ سب تانوں گل پسند ہوسی، مینوں آندا ہے کہ یار تو نفسیات پڑھے ہوئے بندہ ہے، پتہ نہیں مینوں کیا مسئلہ ہے کہ میرے کول غلط گل برداشت نہیں ہوندی، صحیح گلاں میں برداشت کر لینا، غلط گل برداشت نہیں ہوندی۔ میں انہوں آکھیا کہ یار اللہ دے بندے ہیں تو مفتی، وہ کدی صحیح گل بھی برداشت کر دی پوندی، وہ تو ہوندی صحیح گل ہے، بندے دا پتر ہے ہی ہوا جڑا غلط گل برداشت کرے۔ بہرحال بنیاد اپنی چیندا پیا، انسانی تاریخ دے وچ ادب دے حساب نال سب کل وڈی روایت اسلام۔ اسلام نے جس طرح انساناں نو ایک دوے دا ادب کرنا سکھایا ہے، حضور دا حکم ہے من لم یوقر کبیرنا فلیس منا، من لم یرحم صغیرنا فلیس منا، جیڑا ساڑے ہیں چوں اپنے تو بزرگ دی توقیر نہیں کرتا، ان دی عزت نہیں کرتا، ان دا میری امت نال کوئی تعلق نہیں، جیڑا چھوٹے تے رحم نہیں کرتا، ان دا میری امت نال کوئی تعلق نہیں۔ اے بنیاد بندے پین حضور تے اسلامی روایت دے وچ جیڑی ہستی سب کو زیادہ ادب دے لائق ہے وہ خود رسول اکرم دی ہستی، کیونکہ جیڑا بندہ رسول دا احترام نہیں کر سکدا وہ اپنے گھر والیاں دا احترام بھی نہیں کرنا، اس برادری دا بھی احترام نہیں کرنا، اس نہ دوے مذہب والیاں دا احترام کرنا ہے نہ انساناں دا احترام کرنا ہے۔ ساڈا مرکز ساڈا محور رسول دی ذات ہے۔ ان دے اوتے میں 2 آیتاں سورہ دی پہلیاں 2 آیتاں پڑھیاں سورہ اعراف دیاں، سورہ حجرات دیاں پہلی 2 آیتاں پڑھیاں ہیں، کیونکہ کچھ عربی ہیں، انہاں دا شان نزول ہوندا ہے کہ کچھ عربی ہیں تے انہوں نے آ کے حضور دے گھر دے باہر اونچا اونچا بولنا شروع کر دیتا، تخرج یا محمد، اخرج یا محمد، اخرج یا محمد، اے محمد باہر نکل، اے محمد باہر نکل۔ اس دے اوتے اللہ تعالیٰ نے 3 آیتاں جنہاں میں 2 دی تلاوت کیتی، مسلمانہ واسطے سمجھن دیاں آج آیتاں ہیں، ساڑھے سب واسطے ٹریننگ، رب نے سانو ادب دی ٹریننگ کردہ پہ۔ اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا، سب کل پہلے خطاب جدن بھی رسول دے ادب دی گل آمدی ہے، اللہ خطاب مومنہ نال کرتا ہے، غیر مسلم تے اللہ تعالیٰ رسول دے ادب دا بوجھ کدائی بھی نہیں پایا، اے مسلمان نے پایا ہے۔ حق بولنا، میں آج کل بڑے عذاب پہ چاہاں کیونکہ میں ایک حق بولے ہے تے سارے پنجاب دا مولوی میرے پیچھے ہوئے اس ویلے، میں پھر بھی انہاں دی عزت کرنا، میں کچھ نہیں آکیا کسے نے، میں تو انہوں نے تقریر دے آخر دے سمجھا دے سا کہ کیوں نہیں ماندا، گالی کڈین دے پین مینوں، پتہ نہیں کیڑے کیڑے جانور نال مینوں تشبیہ انہاں دے دیتی ہے، بہرحال میں کچھ نہیں آکیا، میں پھر بھی انہوں نے سلام بھی کرنا تے مل دین تے میں مسکرا کے انہوں نے ملنا، کیونکہ میں ادب دی روایت دا بندہ ہوں، میں بے ادباں دی روایت دا بندہ نہیں۔ اللہ تعالیٰ فرمائندہ پہ یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے مومنو اگر توڑے ایمان ہے اپنی آوازاں بلند نہ کرو مصطفیٰ دی آواز تو۔ ان دا شان نزول دعا جڑا امام راضی نے لکھے ہو کی ہے کہ غزوہ بدر جیت گئے مسلمان، تے اس تو بعد مسجد نبوی دے وچ اکٹھ ہویا تے لوگاں نے نعرے لائے، نعرہ تکبیر، انہوں نے آکھا اللہ اکبر، حضور گلاں کر دے پہ آئے، حضور دی گل دب گئی، اللہ اندہ پہ اے صحابیو توڑی اے جرت،
نعرہ لایا ہے اللہ دا، توجہ کرو، نعرہ لایا ہے اللہ دا، ہین جتے جنگ کٹ مرے ہیں اللہ دے نا تے، اللہ دے توڑی ساریاں نیکیاں ختم، یہ توڑی آواز ہی مصطفیٰ تو بلند ہو گئی، بھامے میرا نعرہ لیندے پہ ہو لیکن ادب ملوز خاطر رکھو۔ یعنی آج مسلمان عالم جس ویلے مائک تے باندھا ہے تے جس انداز چو چیخدا ہے، اندہ مطلب ہے اس نے قرآن نہیں پڑھا۔ مصطفیٰ دا نا جس ویلے لینا ہے تیرا لہجہ دھیما ہونا چاہیے۔ لوگاں نو تبلیغہ کرنا لیا پہلے اپنے تن دے اتے تا شریعت نافذ کر، تو تا خود ادب تو فارغ ہے۔ حضور دی حدیث مبارکہ ہم دیئے جا کے پڑھ لگے ہے، ہر حدیث دی کتاب دے وچ موجود ہے۔ آپ نے فرمایا مررتو لیلتا اسریہ بقومن، میں معراج دی رات ایک قوم تو میرا گزر ہویا، تکرزو شفاہہم بمقاریز النار، فرشتے ہیں جنہاں کل اگ دیاں کینچیاں ہیں، انہاں دے ہونٹ وڈے وڈے آئیں، او کینچیاں نال ہونٹ کٹیندے ہیں فرشتے انہاں دے۔ ذرا سوچو ہونٹ دے اتے اگر سگریٹ پیمن والے جڑے ہیں نا، سگریٹ بھی نال آ جاوے نا تے ہونٹ تے ہلکی جی گرمی لگے بندے دی چیکاں نکل جاتی ہے۔ کینچی دیاں اپنا اگ دیاں کینچیاں وڈے وڈے بولن فرشتے کٹیندے، او جلے کٹیندے ہیں انہاں دے بول دوبارہ حضور نے فرمایا بن جاندے، پھر کٹین دین تے میں ویکھیا بڑی دیر کھلوتا رہا، وہ چیخ دے پین لیکن ہر واری انہاں دے ہوٹ دوبارہ بن جاندے، ہر واری اگ دی کینچیاں اپنا چل جاندی ہیں۔ میرے دل خراب ہویا، میں آکھیا یا جبرائیل من ہا اولائے، اے کون لوگ ہیں جبرائیل؟ فرمایا ہا اولائے خطباؤ امتک، رسول اللہ اے توڑی امت دے خطیب ہیں، تو اڈی امت دی تقریرہ کرنا لے عالم ہیں، اے او پیر ہیں جڑے لوگاں نو واض و نصیحتاں کریں دے آئیں۔ فرمایا انہاں دی یہ حالت کیوں ہے؟ فرمایا الذین یقولون ما لا یفعلون، دویا نو تا حکم دیں دے آئیں خود نہ ان کریں دے، وَيَقْرَعَانَ الْقُرْآنَ مَا لَا يَفْعَلُونَ، قرآن دی قرأت کریں دے آئیں لیکن عمل کوئی نہ آئی۔ میں پوچھنا اس عالم کو جڑا چنگھاڑ چنگھاڑ کے آج بولتا ہے، کیا قرآن دی آیت تو نہیں پڑھی سورہ حجرات دی؟ یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ عجیب و غریب دھمکی رب نے دیتی۔ اللہ فرمائندہ ہے میں انتحبتا اعمالکم، میں تیرا اعمال نامہ پھاڑ دے ساں، اے نہیں کہ تو نیکیاں کتیاں تے میں انہاں نو اپنے ربڑ نال مٹائی ساں، یہ صفحے تے تیری نیکیاں لکھی ہوئے نو صفحہ ہی پھاڑ دے ساں، وانتم لا تشعرون، ساری عمر تو اے سمجھدارا سے کہ تو نیکیاں کرندہ پہ ہیں، تیرے شعور چینا اسی کہ ایک آواز اپنی بلند کر دے ہوئے، مصطفیٰ دے ذکر دے وے تیری ساریاں نیکیاں ختم ہو گئی۔ تے ان دا الٹ ایک قرآن دا حسن ہے کہ جیڑے بھی عمل تے دھمکی دیندہ ہے، اگر ان دے الٹ میں عمل کران تے پھر ان دی بشارت بھی دیندہ ہے۔ الذین یغضون اصواتہم عند رسول اللہ، وہ لوگ جیڑی اپنی آوازاں ڈھلیاں کر لیں، اپنی آوازاں مٹھیاں کر لیں دیں، اپنی آوازاں پست کر لیں دیں، جس ویلے ساڑھے رسول دے دربار، اسی اس ویلے رسول دے دربار اچ بیٹھے ہیں۔ اے لوگو، اے میلاد دی تمام محفلاں دربار رسول دی محفلاں ہیں، اپنے لہجے بندے دے پترہ آلے کرو۔ تسی کیندہ ذکر کریں دے پہو، جے تسی ذکر اس طرح چیخ چیخ کے کرے سو تو دویاں غیران کل کی توقع کر دے ہو۔ یہ تیرے بھی آج جس ویلے تو ذکر کر سیں کنی تیری سور طرح آکڑی ہوئی ہے تے تیرے منہ تے گالیاں ہیں،
تے تیری آواز بلند ہوئی ہے، دنیا نے کی عزت کرنی ہے تیرے رسول دی، تو تا خود عزت نہ کیتی۔ اس باروں اے لوگو یقران القرآن ما لا یفعلون، جڑا قرآن پڑھ دے ہو ان دے تے عمل کیتا کرو، انہوں سمجھیا کرو۔ ساری دنیا نو آیتاں سنامن آلیا، اپنے 5.5-6 فٹ دے وجود تے تا آیتاں نو لاگو کر۔ تینوں پتہ ہے تو کہندہ ذکر کردہ پہ الذین یغضون اصواتهم عند رسول اللہ الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اللہ تعالیٰ چن لیندہ ہے انہاں دلانوں جڑے اپنی آوازاں مصطفیٰ دی بارگاہ دے وچ با ادب کر لیندے ہیں۔ اللہ انہاں دے دلانوں چن کے تقوی انہاں دے دلیں وچ واڑ دیندا ہے۔ کیڈا اوکھا ہے تقوی دا حصول، نمازاں پڑھو، تہجداں پڑھو، ہر اپنے نفس دی خواہش نو نہ کرو، رب دے تمام حکم منو۔ اللہ اندر شارٹ کٹ دیندے پئے ہے۔ جس ویلے تقریر کریں میرے رسول دے ناتے مٹھا لہجہ رکھیں، آواز اپنی ہولی رکھیں، تمیز دے دائرے دے وچ رمیں۔ اسی تیرے کو کچھ نہیں منگ دے، صرف ادب رسول منگ دے پئے ہیں۔ اگر ادب کر گیا تے تیرے دل دے وچ لب کے اسی تقوی واڑ دے سائیں، لہم مغفراتن، تیری ساری خطاواں نو معاف کر دے سائیں، واجر عظیم، تے ایک ایسا اجر تینوں دے سائیں جو تیرا وہم و گمان ہے کوئی۔ اے ادب رسول دا اسے دے اتے روایت دی ساڈی بنیاد پئی ہے۔ حضور ایک سفر تے جاندے